اج بازار دے اندر لوگ جا رہے نے، مارکیٹ جا رہے نے، منڈیاں چ جا رہے نے، جانور خریدن واسطے شرعی حدود و قیود نو وی ذہن وچ رکھ دے نہیں تے جانور نو چیک کر رہے نے، جانور دیاں لتاں چیک ہو رہی نے، بازو چیک ہو رہے نے، کان چیک ہو رہے نے، گردن چیک ہو رہی ہے، او دے پیٹ اتے بھی ہاتھ مار کے چیک کیتا جا رہی ہے، اینو کوئی زخم تے نہیں، اینو کوئی نشان تے نہیں، ایدی چال ویکھی جا رہی ہے۔ چلو جی کسائی صاحب اینو چلا کے بخاؤ، ایدی ٹور وچ کوئی فرق تے نہیں، کوئی نقص تے نہیں، ایدہ نقص ایسا کوئی نہیں جی اندر شریعت دے حدود و قیود دے اندر حضرات گرامی ویخ تاکہ نو لے آنے ایسا کوئی نقص ہوئے جی دنال قربانی لگ گئی نا اسی گھر جا کے پریشان ہوئے ایتھے ہی چیک کر لئیے۔ او لوگوں جی میں منڈیاں میں جا کے جانوران دے اندر ویندے ہو پہ کوئی نقص والا جانور شریعت کہہ رہی ہے، نقص والا جانور نہیں لینا، شریعت کہہ رہی ہے تسی چیک کر لو کہ مسلمان شریعت دی حدود و قیود دے اندر حضرات ساریاں شرائط پوریاں کر رہے ہیں۔ او جانور دی اجزاء تے ویندے ہو پہ جانور دی اجزاء تے چیک پہ کر دے ہو کہ میں کہنا خریدن لگیا اپنا مال بھی چیک کریا جے کدلے حرام دی کمائی تے نہیں، کدلے غریب دا خون تے نہیں چوس کے جانور خریدیا جا رہا، کدلے میں بہن دے حق وچوں اج جانور تے نہیں خرید رہا، کدلے بھرا دے مال وچوں تے نہیں میں جانور خرید رہا، کدلے یتیمہ دا مال کھا کے تے جانور نہیں خرید رہا، کائنات لیو اے بھی چیک کریا جے کدلے میں غریباں دا مال کھا کے تے جانور دی قربانی نہیں کر رہا، جانور نو ویکھن تکن لگیا شریعت دے حدود و قیود رکھنے بھی تے او دے مطابق چلنا بھی انتہائی ضروری ہے، لیکن کائنات لیو او خریدنا لے جڑے تسی جس مال نال خریدنا چاہتے ہو اس مال دا بھی خیال رکھنا بڑا ضروری ہے کہ آئے مال حرام ہے یا حلال ہے، رب کعبہ دی قسم ہے رب دی بارگاہ چ قربانی او دی قبول ہونی ہے جن نے حلال کمائی دا جانور خریدیا